گڈی لے کے نا تو تسی گڈی دے پیچھے لکھ دیندے ہو یہ سب میری ماں کی دعا ہے. کوٹھی بنا کے تے اوتے لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے. امی نے دعا کیتی سی تے کی ابو نے بد دعا کیتی سی؟ ابو بھی دعا ہی کیتی سی. ابو بھی آکھیا سی یا اللہ میرے پتر نو کوٹھی دے، میرے پتر نو کار دے. اے دعا امی نے جی کیتی، ابو بھی کیتی سی. پر جدوں تواڈے لکھن دی باری آندی ہے پھر سب لکھ دیو سب میری ماں کی دعا ہے. ابو تے دل نو تکلیف تے دیندے ہو پر ابو بولدا نہیں، کیونکہ باپ بڑے حوصلے والے ہوندے. او جڑا 15ویں منزل تے سعودی عرب گرمی چ جا کے بابا دہاڑی لگاندا نا، وہ اس واسطے دہاڑی لگاندا ہے کہ میرا پتر جڑا پاکستان میٹرک دے پیپر پیا دیندا ہے وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر بڑا ہو کے پوچھدا ہے ابو جی تساں میرے لیے کیتا کی ہے؟ تساں میرے لیے کی کیتا ہے؟ باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا ہے. وہ کہندا پتر تیرے پیچھے میں اپنی جوانی قربان کر چھڈی، میں زندگی پردیساں چ گزار آیا تے تو اج بھی پوچھنا میں تیرے لیے کیتا کی ہے. ماں دی بڑی شان ہے کہ رسول کریم نے فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا جنت ماواں دے قدماں تھلے وے. تواڈے پنڈ دے کسے بندے دا لاہور بحریہ ٹاؤن وچ یا ڈی اے وچ 10 مرلے دا پلاٹ ہوے نا، 10 مرلے دا پلاٹ تو لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے، کروڑا پتی ہے. کیوں؟ ایدے کول ایڈی وڈی سوسائٹی وچ 10 مرلے دا پلاٹ ہے. یہ مطلب ہے جدو کو 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے. تیری تے میری ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. اے زمین تے آسمان کٹھے کریے نا تے جنت 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے. تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے. جنت ماں دے قدمہ تھلے. پر جدو بابے دی واری آئی نا، امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر حدیث پاک نقل کی. جدو باپ دی واری آئی تے میرے نبی نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے. وہ جڑا مین گیٹ ہے نا، حضور نے فرمایا تیرا باپ ہے. جنت دے مین گیٹ تو جدھر دوڑ کے لوگا گزرنا ہے نا وہ باپ ہے. حضور نے فرمایا کہ پاویں دروازہ بند کر لے تے پاویں کھول کے رکھ، مرضی تیری ہے. ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی. سچی دسو جے بوئے بند ہو جائے جتوں جنت چ جانا ہے تے پھر جنتیاں کو قدر ٹپ کے تے نہیں نہ جانا، ابو والے بوئے جو گزر کے جانا. یہ دروازہ نہ بند کری نہیں تو ماں والی جنت جتھے تو جانا چاہنا ہے وہ جنت دا دروازہ بند ہو گیا تو جنت بھی نہیں تو جا سکنا. میری اور تہاڈی جنت ساڈی ماواں کولے، پر ساڈی امی دی جنت مڑ ساڈے باپ کولے. نبی کریم معراج تو واپس آئے تے حضور نے فرمایا جنت وچ میں زیادہ غریب ویکھ کے آیا تے دوزخ وچ میں زیادہ عورتاں ویکھ کے آیا. عرض کی تھی یا رسول اللہ عورتاں کیڑے گناہ دی وجہ تو دوزخ وچ؟ فرمایا اپنے شوہر دی ناشکری دی وجہ تو. عید آنی ہے نا تو اپنی بہناں اپنی بیٹیاں نو عید بھیجنی ہے تے جڑی پیکیاں تو عید آنی ہے نا وہ مائی نے پلو نہ بند کے رکھ لینی ہے. کیوں؟ میرے بھائی نے میرے ابا جی نے مینوں 2000 روپیہ عید بھیجی ہے. وہ سارے محلے نو دسنا ہے پر شوہر دی کمائی 40 سال کھا کے تے آخر تے پتہ کی کہنی ہے جدوں آئیاں نا تیرے گھر اگے تو انہوں پتہ ہی ہے کی کہنی ہے. جدو تے تیرے گھر آئیاں ویکھیا کچھ نہیں کھدا ہی کچھ نہیں، یعنی 40 سال کمائی کھا کے بھی نہ شکری کر جانی. پیکیاں تو 2000 عید ہونی تے سارے محلے نو دسنا ابا جی نے 2000 عید بھیجی. حضور نے فرمایا آؤ وجہ جدی وجہ تو عورتاں دوزخ وچ چلیاں گئیاں. ادا مطلب ہے شوہر راضی ہوئے تے بی بی جنت چ جانی ہے، شوہر ناراض ہوئے تے بی بی دوزخ چ جانی ہے. ادا مطلب ہے ماں دے قدمہ تھلے اولاد دی جنت ہے پر ماں دی جنت مڑ باپ کولے. تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر. کدے غور کیتا جی ایڈی امیر بھائی ساری زندگی کپڑے بابے دے دھوے، ایڈی امیر بھائی جے قدمہ تھلے جنت او جتیاں بابے دیاں پالش کرے، ساری زندگی روٹی ساڈے باپ دی پکاوے، ماں ساڈی ساری زندگی کپڑے ساڈے ابو دے دھوے. او مینوں سچی دسیو پڑھے لکھے ہو او جدیاں ماں وی نوکریاں کرے اس ابے دی کنی کچھ شان ہوے گی؟ سب جدیاں ماں بھی نوکریاں کرے باپ دی کنی کچھ شان ہے جدی ماں بھی نوکرانی بن کے رہے. تو گرامی قدر حضرات ماں دی بڑیاں شاناں نے پر جدو آئی نا بابے دی واری تے میرے نبی نے فرمایا حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد. اتنا بڑا اجتماع تو ہاڑے جو کوئی ایک نوجوان بھی اٹھ کے میں نے کہہ سکتا کہ آسی صاحب میری جیب جو پرچی ہے جدے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کسے کول کو گارنٹی؟
کسی کو کوئی سرٹیفکیٹ کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے، کسی کو کوئی گارنٹی نہیں، پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے کہ تول کے ناپ کے گن کے تو نہیں دس سکتا کہ میرا رب کنا کو راضی ہے، پر ایک پیمانہ میرے نبی دسیا، فرمایا جے تیرا سویرے اٹھ کے دل کرے جے میں دیکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے۔ رضا الرب فی رضا الوالد، فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے اور باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے۔ فرمایا ابو راضی سمجھ خدا راضی، ابو ناراض سمجھ خدا ناراض ہے۔ میری ملت دے نوجوانوں، لوگ عمرہ کر جا رہے ہیں، اللہ سارے دے نصیباں چ کرے، اللہ سانو سحریاں تے افطاریاں مسجد نبی تے حرم کعبہ دیاں عطا کرے، اللہ عید مدینہ دی عطا کرے۔ لوگ عمرہ کرن جا رہے، حج کرن جا رہے، درخواستہ منظور ہو گئیاں، لوگ حج دیا تیاریاں کر رہے، جدو حج کر کے آمن گے نا تے لاہور، سیالکوٹ، فیصل آباد کسی بھی ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو، حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو، حج کر آئے ہو، حاجی صاحب بن گئے ہو، آن لگے سعودی عرب والے تو انہوں کو گارنٹی کارڈ کو سرٹیفکیٹ کو سند دیتی ہے کہ جاؤ حاجی صاحب بڑا اوکھا حج کی تک قبول ہو گیا۔ اتنی گرمی چوتھے حج کرنا، میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا، حج کر کے جدو واپس مکے وال پلٹے نہ سی تے دیکھیا تے میں گلیاں چ لاشاں بکھڑیاں پئیاں حاجیاں دی، کچھ پیاس نال مر گئے، کچھ گرمی نال مر گئے، لکھاں روپیہ لگا کے گئے، اتنے دوڑاں لگائیاں پہاڑاں تے گرمی وچ، پر آن لگے سعودی عرب والے کوئی گارنٹی نہیں دیتی کہ تہاڈا حج قبول ہو گئے، کہنے لگے رب نو پتہ ہے قبول کہ نہیں۔ یہ مطلب ہے کعبے گیا حج کرا میں گارنٹی نہیں، پر میرے نبی نے ایک گارنٹی دیتی ہے، حضور نے فرمایا کعبے گیا حج ہرے قبول ہوئے کہ نہ ہوئے، گارنٹی کوئی نہیں، فرمایا آجا محمد کو لو گارنٹی لے لے، سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا، قبول حج دا ثواب۔ فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے ابو دی زیارت کرے تے ابو دا چہرہ ویکھ کے اودے متھے تیوڑی تے وٹ نہ پوے، ابو نو ویکھ کے بس مسکرا دے وے، اے نہیں آکھیا ابو دے قدم دباوے، ابو نو سلام کرے، ابو دا حال پوچھے، ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے، نہیں نہیں، اے گلاں بعد دیاں نے۔ فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمرہ دا ثواب لکھ دیندا ہے۔ ادھروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 4 باری ویکھے، میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو؟ فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے، تو کدے کر کے ویکھتے صحیح، دہاڑی چ 100 حج دے ثواب لے لے، ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر، ابو نو ویکھ کے خوش ہو جایا کر۔ آج او بھی نوجوان نے ماں بلاوے بول دے ہی نہیں، ابو بلاوے تے ایڈا برا بول دے نے، اج ماما روندیاں تے باپ کرلاندے، اس ویلے میرا کلیجہ پھٹ دے جدو وڈیریاں مائیاں کے کہندیا آسی صاحب مینوں تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے تے انج گوری پا کے ابو ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ میری ملت کے نوجوانوں، اور میں تانوں باپ دی شان سناواں کہ رسول کریم نے باپ نو کیسی عظمت عطا کیتیاں۔ اللہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، عبادت اللہ دی کرے ہو تے اپنے ماں باپ تے احسان کرے ہو۔ یہ مطلب ہے کہ بنی اسرائیل کو بھی وعدہ لیا جڑا اللہ نے ساڈے کو لیا۔ نوجوانوں آؤ میں تانوں ایک بنی اسرائیل دی گل سناواں جنہاں باپ دا احترام کیتا، اللہ کیسیاں شاناں عطا کیتیاں۔ اللہ نے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا، توجہ ہے نوجوانوں، ساری زندگی نبی پاک نال وفا کی تھی، جدو آخری ویلا آیا نا، جڑا اج دن گزرے نا 10 رمضان شریف دا دہاڑا،
اما خدیجۃ الکبریٰ دی عمر مبارک بھی زیادہ ہوگی تے تکلیف بڑی تے بیماری کافی شدید ہوگی. اما خدیجہ نے اپنی 3 بیٹیاں دی شادی کر دیتی ہے تے چھوٹی بیٹی سیدہ زہرا پاک اپنی ماں دا سر گودی چ رکھ کے رو رہی ہیں تے اتھرو ماں دے چہرے تے پڑ رہے. اچانک نبی پاک اندر تو شریف لے آئے تے اما خدیجہ رو کے عرض کی یا رسول اللہ اج مینوں بڑی تکلیف ہے, بہت شدید درد ہے. سرکار رو کے تے ماتھے تے ہاتھ رکھ کے فرماتے ہیں خدیجہ جا جنت تیرا انتظار بھی کر دی ہے. موت دے فرشتے دروازے تے آ گئے. اما خدیجہ بھی رو رہی ہیں, سیدہ فاطمہ الزہرا ماں دے گھرانے بیٹھ کے رو رہی ہیں تے نبی پاک سامنے بیٹھ کے رو رہے. نوجوان اما خدیجہ نے اس ویلے ہاتھ جوڑ لے عرض کر دیا سنیا میں ٹر چلی زندگی دی کملی والیا میں تھوڑیاں وصیتاں کر کے جانا چاہنی ہوں. نبی کریم نے اما خدیجہ دا ہاتھ اپنے ہتھاں وچ لے لیا, فرمایا خدیجہ بول کیڑیاں وصیتاں نے. نوجوانوں میری تہاڈی ماں نے اس ویلے ہاتھ جوڑ لئی عرض کر دیا کملی والیا زندگی کٹھیاں گزری اسا زندگی دے 25 سال کٹھے گزارے نے. تواڈے بچیاں دی ماں جاندی بار عرض کرنی آؤ کدے خدمت کتائی ہوئی ہوئے فاطمہ دی ماں نو معاف کریا جائے, کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے خدیجہ نو معاف کریا جائے. مکہ دی ملکوں نے ہاتھ جوڑے نہیں, میرے نبی ہاتھ کھول کے فرمایا خدیجہ میں بڑا راضی ہوں. نبی کریم دے سامنے ہاتھ جوڑ لے عرض کر دیا دوسری وصیت جی میں دنیا چنال رکھے آجے قیامت نبی نوالی رکھے آجے. نبی کریم نے فرمایا میرا تیرا وعدہ رہے آؤ خدیجہ جنت بھی کٹھے نال رواں گئی. عرض کر دیا نے میری تمنا ہے جدو میری روح نکلے اکھ میری ہوے مکھ تواڈا ہوئے کملی والا میرے سامنے بیٹھے رہے آجے میں آخری والی بیٹھ کے جانا چاہنی آؤ. نبی کریم زاروں کی دار رہی جا رہے, ماں نے بیٹی نو آخری ویلے سینے لایا عرض کر دے کملی والے اپنی بیٹیاں دی شادی کر بیٹھی آؤ. میری فاطمہ چھوٹی ہے امی دی لڈلی ہے میں بڑے چھاواں نال پہ پالنی آؤ. عرض کر دیا کملی والے آؤ جے میں زندہ رہندی ایدی بڑے چاواں دے نال شادی کر دی. میں ٹر چلی جنہاں دیاں ماواں بچپن چ مر جاندیاں نے اولاداں نکراں چ بیٹھ کے روندیاں نے او دیاں دیواراں نال لگ کے روندیاں نے. عرض کر دیا سنیا میں ٹر چلی میری زہرا روے نا اینو امی والا پیار بھی دے آجے اینو ابو والا پیار بھی دے آجے ایدی بڑیاں چاواں نال شادی کرے آجے اینو نکراں چ بیٹھ کے رون نہ دے آجے. اے روئی میری قبر چ روح تڑپ جائے گی. میرے آقا نے بیٹی نو سینے لایا فرمایا خدیجہ او تیری نہیں میری بھی جان ہے. نوجوانوں جڑ بلے آخری وصیت لایا عرض کر دیا سونے ایک آخری تمنا ہے او میں فاطمہ نو دسنی ہے. میرے نبی روندیاں بار تشریف لے گئے اس ویلے ماں نے بیٹی نو سینے لایا فرما دیا بیٹی میں ٹر چلی سارا زمانہ تیرے بابا دا دشمن ہے لوگ پتھر مار دینے نہیں دیئے اپنے ابو دے حوصلے وداؤنے نہیں. فاطمہ بابا نو تنگ نہ کری آخری ویلے ماں نے بیٹی نو سینے لایا. بیٹی عرض کی تھی امی روندے کیوں؟ فرمایا فاطمہ تیرا میرے باپ نال حیا ماما رشتہ ہے. بیٹی میری آخری تمنا ہے او جڑی کالی کملی تیرے باپ دے موڈے آتے وے میرا جی کر دے اس کملی دا مینو جاندی واری کفن مل جائے. سیدہ زہرا اٹھ کے بابا دی گودی چھ آ گئی میرے نبی بیٹی نو سینے لا کر روئی جا رہے. سیدہ زہرا نکے نکے ہاتھ جوڑے عرض کی تھی بابا میں کدے کچھ منگیا تے نہیں. متھا چم کے فرمایا بیٹی کدے منگ کے بیخت سہی کہے نہ ہو تیرے جوڑے تو باور دیواں. عرض کی تھی بابا
میری امی ٹر چلی عرض کی تھی بابا میری ماں دی تمنا ہے تمہاری کملی دا کفن مل جائے اپنی کملی دے دیا جائے نبی کریم نے روندیاں کملی نو ہاتھ لگایا اچانک جبریل آ گئے عرض کی تھی کملی والے اللہ فرماتا کملی کول رکھ لو خدیجہ نے ساری زندگی اپنی دولت میری راج قربان کی دی ہے اج فاطمہ دی امی واسطے اسی اپنے فضل دیاں چادراں بھیجاں اج خدیجہ نو جنت دے کفن دیواں گے نوجوان بیٹی آ کے ماں دے سینے لگ گئی آخری ویلے ماں نے بیٹی دا متھا جمیا اکھ نبی دے مکھیوں تے رکھی سیدہ اما عائشہ دی روح پرواز کر گئی میرا ایمان کہندے روح بھی جاندیاں کہندی ہوے گی لے سجنا اساں توڑ نبھائی تے جان تیرے نہ لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی سیدہ خدیجۃ الکبریٰ نے ساری زندگی وفاواں مصطفیٰ نہ نبھائیاں آج میں مقام حجون دے اندر جن لوگ جنت المعلیٰ کے اندر اتھے خدیجۃ